حجت خدا، اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله استقلال دا شاہد ہے ہر ہک زی رخ دنیا دا تونے سارک دستے پہرا ہا چو گردوں قوم جفا دا
پر شان دے ویشی لوگاں تو منوا گئی خون بھرا دا پر شان دے ویشی لوگاں تو منوا گئی خون بھرا دا ایکو بند پڑھنا ہے بھائی ٹائم ہے کوئی نہ اجازت ہے سر جس ٹائم اس کمینے آ کے نا سجاد تریاں کہتا رہا کرے نا وطن تے ول ون امام دی آواز آندی ہے اس ٹائم کہتا رہا کیتی نے جڑے وطن تے پوچھ پوچھ کے میری بہن قبر وچ ون ستی ہے میں پیایا دا لتا گردن تو ہے تے پورے ایک سال دے بعد مر مر کے قید دی وحشت تو تھے پیو تے پتا پتا بٹائم میں کوئی نہ اگلا بند پڑھدا پیاں میں پیادہ چھٹ گئیاں سی قیدا مل گئے استرائے محمد پپیاں نو لار لاؤ کے شام دے بارو آکڑے آلے پپی اما رانو پہ ویندن بی بی دی آواز آندی سجاد کیڑے کیڑے رات کیڑے کیڑے پاس پہ ویندن امام دی آواز آندی اما ایک ستا مدینہ ایک کربلا تو مدینہ ہنڈ ساؤں کیڑا رستہ اختیار کرو اجے میری سین نے کوئی جواب نہیں دتا یتری جے معاملے جواب آندی ہے سجاد کئی ہو جی آرا کوئی نہیں جڑا بجر لوئی دی دی قبر تے ویلا ہوئے میں معصومن ضرور ملنے امام مختصر دیا کافلا نالا کے بھیڑ دی قبر دیا کڑے ہر پردہ دار آئے معصومہ دی قبر نوحانا لا کے ہٹتا گئے اصغر دی ماں دی کیڑی آلا دے دی دی قبر نال بیٹی نی پاسے نال لیٹ گئے نوائی بائی دی دی قبر تے والا کے آدھیا معصومہ جاگا سوطن پہنے وطن دا نام ہے معصومہ دی قبر حلیے قبر چو آواز آندی اما تھوڑیاں رسیاں لائے گئی ہے اے دساؤ میرے بھرا دا تاؤک لتھے یا کوئی دی نہ لے دساؤ میرا بھرا منو ملڑ کیوں نہیں آیا بی بی دی آواز آندی سجاد بھین پیسہ دے دی ہے میرا امام ٹورتا ٹورتا بھین دی قبر دے کولا بیٹھے نو چھوٹے چھوٹے تور جیب چکاٹ کے بھین دی قبر دے رکھ کے آدھے تیرے دور میں شمار تو گھنی آیا تیرے دور میں شمار تو گھنی آیا میرے دردہ دی غم خارے اوے ہر دکھ سکھ وچ بھائی مال رہیے وہ تیرے بے دشکار گزار امام دی آواز آندی اے اٹھی مل گھن بچے ہوئے آئے وہ قافلے کو تھے کھڑے نی وطال تیارے آدھے وات کہے آوڑے وہ تیڑی کباری ہوتے وہ اٹھی مل گن چھے کڑی وہ اللہ اللہ اللہ